سجانا یہ بڑی خوش بختی کی گل ہے۔ محبوب علیہ السلام دے ذکر خیر کی مجلس جلسہ محفل کرنا ٹھیک ہے، اے اللہ دی بھی سنت ہے، نبیاں دی بھی سنت ہے۔ ذکر خیر کرنا اے نبیاں دی بھی سنت ہے، رب دی بھی سنت ہے، سننا بھی نبیاں دی امتاں دی سنت ہے۔ بولو سبحان اللہ، سبحان اللہ۔ نبی پاک علیہ السلام دے غلاموں، آپ علیہ السلام دے امتیو، اسی کتنے خوش نصیب ہاں یہ جڑا اسی کام کیتا ہے نا، بھائی غلام صاحب نے کام کیتا، تھانوں دعوت دیتی، مینوں کیا قاری صاحب تسی آنا ہے، علامہ صاحب آنے نے، یہ جڑا کام کیتا ہے نا یہ بڑا چنگا کام ہے۔ پہلے اللہ دے نبی یہ کام کردے رہے، کہو سبحان اللہ، پہلے نبی کردے رہے، کیونکہ آقا علیہ السلام کے غلاموں نبی پہلے نے، امت ہونا دی، کلمہ ہونا دا، لیکن وہ نبی کردے کی نے اپنی قوم نو جمع کر کے، اپنے منن والا نو، کلمہ پڑھن والا نو جمع کر کے کام کی کردے نے؟ نبی پاک علیہ السلام دی آمد دا ذکر کردے نے، کہو سبحان اللہ۔ اس دے واسطے میں برکت واسطے ایک قرآن کریم دی آیت پڑھ دینا، کہو سبحان اللہ۔ سبحان اللہ۔ 10 منٹ میرے کول ٹائم ہے۔ میرے کریم آقا علیہ السلام دے غلاموں، اللہ دے نبی حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام، آپ نے جدو بیت اللہ شریف نو تعمیر فرما لیا، جدو بیت اللہ آپ نے بنایا، اللہ دی بارگاہ دے وچ عرض کیتا، ربنا وابعث فیہم رسولا، یا اللہ تیرا گھر بنایا میں ہے، یا اللہ اس نو آباد کرن والا اپنا آخری عظیم و شان رسول مبعوث فرما دے۔ آقا علیہ السلام دے غلاموں ایسے طریقے دے نال اللہ دے نبی حضرت عیسیٰ روح اللہ کلمۃ اللہ علی نبینا علیہ السلام، آپ اپنی قوم دے سامنے تیرے تے میرے کریم آقا تاجدار ختم نبوت دا تذکرہ کرتے نے۔ رب نے وہ ریکارڈ قرآن دے اندر بیان کیتا، اللہ فرماتا ہے وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ أَحْمَدُ۔ سبحان اللہ۔ پتہ چل دائے تو ہاجے تے میرے کریم آقا علیہ السلام دے آن دیاں گلا اللہ دے نبی کرتے نے۔ اور اس دے نال نال توجہ کرنا، اگر کسے قوم تے قحط مسلط ہوندا ہے، واسطہ اللہ دی بارگاہ دے وچ تیرے تے میرے لجپال نبی دا پیش کرتے نے۔ حضور دے غلاموں اگر سیلاب آندے نے، واسطہ کریم آقا دا اللہ دی بارگاہ دے وچ عرض کرتے نے، یا اللہ جیڑا آخری نبی تو مبعوث کرنا ہے، اس نبی رحمت دے صدقے ساڈا قحط ختم کر دے، ساڈیاں مشکلاں حل کر دے، بیماریاں نو ٹال دے، مصائب ٹال دے۔ حتیٰ کہ حضور دے غلاموں جدو دشمن دے مقابلے دے وچ جاندے نے، اللہ دی بارگاہ دے وچ عرض کردے نے، اللہم انصرنا بالنبی المبعوث فی آخر الزمان۔ آقا دے غلاموں پہلیا قومانو جدو مشکل مرنا آوے توسط تیرے تے میرے نبی دا اللہ دی بارگاہ دے وچ اسی تے ہاں ہی حضور دے خوش نصیب امتی۔ اللہ سانو خود حکم دے رہی ہے، وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ فَاسْتَغْفَرُوا اللَّهَ وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولُ لَوَجَدُوا اللَّهَ تَوَّابًا رَحِيمًا۔ سبحان اللہ۔ قرآن سے تو سبحان اللہ کہنی چاہیے۔ سبحان اللہ۔ اچھا کئی بندے سمجھتے ہیں پتہ نہیں مولویاں نو قرآن قبرستان ہی پڑھنا چاہتا ہے۔ زندہ دے وچ قرآن پڑھیے تے اپنے زندہ ہون دا ثبوت دے کے کہو سبحان اللہ۔ اللہ نے فرمایا وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ فَاسْتَغْفَرُوا اللَّهَ وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولُ
لوجدوا اللہ توابا رحیما۔ اللہ فرماتا ہے میرے محبوب دے غلاموں جدو کوئی مشکل مرلہ پیش آ جاوے پھر سجے کھبے نہیں جانا بلکہ سیدھا میرے محبوب دی بارگاہ دے وچ ایسے لئی تے اسی کہنے ہیں حضور دے غلاموں وہی رب ہے جس نے تجھ کو ہمتن کرم بنایا، وہی رب ہے جس نے تجھ کو، وہی رب ہے جس نے تجھ کو ہمتن کرم بنایا، ہمیں بھیک مانگنے کو، ہمیں بھیک مانگنے کو، ہمیں بھیک مانگنے کو تیرا واسطہ بتایا۔ جڑے جڑے نبی دے بھکاریوں سارے ہاتھ میرا کے پڑھ لو، ہمیں بھیک مانگنے کو، ہمیں بھیک مانگنے کو تیرا واسطہ بتایا، وہی رب ہے جس نے تجھ کو وہ گوار پاک مریم ونفخت فیہ قدم مگر آمنہ کا جایا، مگر آمنہ کا جایا، وہی سب سے افضل آیا۔ ہاتھ لہرا کے کہو تجھے یک نے یک بنایا، ہمیں بھیک میرے کریم آقا علیہ السلام کے غلاموں تھوڑے تے میرے لجپال آقا صلی اللہ علیہ وسلم لجپال نبی دے غلاموں اللہ تبارک و تعالی نے اپنے محبوب علیہ السلام کے متعلق بیان فرمایا یعرفونہ کما یعرفون اللہ پاک فرماتا ہے کہ اے جڑے سن نا مکے دے کافر نبی پاک نو اتنا جان دے سن جویں تسی اپنے پتراں نو جان دے۔ سبحان اللہ۔ ان دی مثال ہے کہ بندے دا آدھا پتر ہزار دے وچ بھی کھڑا ہوئے نا تے منہ نہ بھی ہوئے کنڈ تو باپ پہچان جاوے گا کیا میرا پتر ہے۔ مکے دے کافر حضور نو جان دے ہی نہیں سن، لیکن جدو سرکار آئے نا تے اکھاں کیوں بند کر لیاں؟ اکھاں اس واسطے بند کر لیاں جے اگر ہن اینو مان لیا تے پھر ساڈی گل ختم ہو جانی ہے، ان دی مننی پینی ہے۔ حالانکہ میرے کریم آقا علیہ السلام ایسی گل کوئی نہیں۔ آقا علیہ السلام کے غلاموں جس نے نبی پاک علیہ السلام دی بارگاہ دے وچ حاضری دتی اللہ نے اس کو سر بلند کیتا۔ لجپال نبی دے غلاموں عزتاں عظمتاں رفعتاں بلندیاں شاناں اللہ نے سارے محبوب علیہ السلام دے قدماں دے نال وابستہ کیتیاں نے۔ لجپال نبی دے غلاموں حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ آپ جانتا کوئی نہیں سی مگر جدو رخ ودوحا دی زیارت کیتی حضرت سلمان فارسی نو جانتا کوئی نہیں سی، بڑیاں صحبتاں برداشت کیتیاں، رخ ودوحا دی زیارت کیتی، حضرت سلمان فارسی حضور دے اہل بیت وچ شامل ہو گئے۔ آقا دے غلاموں صہیب الہموں نو جانتا کوئی نہیں سی، جدو محبوب دے در اقدس تے حاضری دتی ہر پاسے حضرت صہیب دی عظمت دے چرچے ہو گئے۔ عزتاں عظمتاں رفعتاں بلندیاں شاناں اللہ نے ساریاں محبوب دے در اقدس تے رکھیا نے۔ آؤ لجپال نبی دے غلاموں آقا علیہ السلام دے امتیوں محبوب علیہ السلام دے غلاموں عبداللہ بن سلام نے جدو رخ ودوحا دی زیارت کی تھی محبوب علیہ السلام کا جدو جمال دیکھا محمد اعظم چشتی رحمت اللہ تعالیٰ نے آپ نے وہ منظر بیان کیتا فرماتے نے تو میرا محبوب شرما
روشن سے نوازے جب کھولے او والے زلفاں دے تیرا ہی راہ بھول جاوے آزم ایڈا حسن مہیدہ جدی جال نہ چلی سبحان اللہ نبی پاک علیہ السلام دے غلاموں پیڑیاں ساریاں قوماں حضور دے آمن دے متعلق کہندے رہے یا اللہ اپنا رسول بھیج دے تے سانو حکم ہے میرا محبوب آ کے اندے غلام بن جاؤ نبی پاک علیہ السلام دے غلاموں آپ علیہ السلام دے امتیوں اسی او محبوب علیہ السلام دے امتیاں جس محبوب کی آمد دا سارے نبی انتظار کرتے رہے اللہ دے حضور دعا ہے اللہ تعالیٰ سمجھن دی اور عمل دی توفیق عطا فرمائے تے نات واسطے آدھے نے بھائی محمد طاہر نعرہ تکبیر